پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 5 اگست 2019 جدو بھارتی فضائی حکومت سن اپنے خوب سے باطن دا مظاہرہ کردے ہویا ریاست جموں کشمیر دی خصوصی حیثیت ختم کرنا دا یک طرفہ غیر منصفانہ، غیر جمہوری اور غیر آئینی فیصلہ کیتا، اس دی بعد مقبوضہ ریاست جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے تمام ریکارڈ تروڑ دیتے گئے۔ 10 لاکھ بھارتی غاصب فوج چوں نہتے بے گناہ کشمیری عوام دی زندگی عذاب بنا کے رکھ چھوڑی ہے۔ چھاپے، محاصرے، گرفتاریاں، قتل و غارت گری اتھے ہر تیڑے دا معمول ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر او خطہ ہے جتھے انسانی حقوق دے عالمی اعلامیہ وچ درج 3 بنیادی نقاط وچوں کسے ایک نقطے دی پاسداری نہیں کیتی جا رہی۔ حالانکہ انسانی حقوق دا عالمی اعلامیہ ایک تاریخی دستاویز ہے جس وچ انسانی حقوق اور آزادیاں دا خاکہ پیش کیتا گیا ہے۔ اے انسانی حقوق دے بنیادی اصولوں تے پہلا بین الاقوامی معاہدہ سا، لیکن بھارت اس تے چارٹر دی بھی خلاف ورزی دا مرتکب ہے۔ بھارت مقبوضہ ریاست جموں کشمیر وچ نہ صرف قتل و غارت گری وچ ملوث ہے بلکہ کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی تھی بعد اس سن ڈومیسائل دے قانون وچ یک طرفہ ترمیم کر کے غیر ریاستی باشندیاں کو لکھاں دی تعداد وچ ڈومیسائل سند بھی فراہم کیتی ہیں۔ ذمیوں تے زبردستی قبضہ، اردو دی جگہ ہندی زبان کو رائج کرنا، تعلیمی نصاب وچ تبدیلی، تعلیمی نصاب وچ مسلمانوں دی شاندار تاریخ کو کڈنا اور اس دی جگہ اتے ہندوؤں دی سیاہ تاریخ کو داخل کرنا، غیر منصفانہ حلقے بندیاں اور دوئے اس طرح دے شیطانی حربے استعمال کر کے کشمیر اتے اپنی گرفت کو مضبوط کرنا چاہتا ہے۔ بھارتی ہندو انتہا پسند حکومت مقبوضہ ریاست جموں کشمیر بچے سارا کچھ اس واسطے کر رہی ہے تاکہ غیور آزادی پسند کشمیریاں دے حوصلے کو پست کیتا جائے، لیکن کشمیر دی صورتحال اتے ڈونگی نظر رکھنے والے ماہرین دا آخنا ہے کہ اس قسم دے تعدیبی حربیاں نال تحریک آزادی کشمیر کمزور نہ ہو سی بلکہ اس وچ ایک نواں جوش، جذبہ اور ولولہ پیدا ہو سی، کیونکہ ظلم و جبر نال تحریکاں کمزور نہیں ہوندیاں بلکہ مزید توانا ہوندیاں۔ ضرورت اس امر دی ہے کہ بین الاقوامی برادری بھارت اتے دباؤ باوے تاکہ وہ ریاست جموں کشمیر دے لوکاں کو انہاں دا پیدائشی اور بنیادی حق کی خود ارادیت فراہم کرے۔